الرسول اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما وربي زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفاسه بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے ارے ہوتا ہے وہی جو منظور الہ ہوتا ہے تے مولا تو جو چاہے مولا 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 جو تو چاہے مولا تو جو چاہے قطروں کو سمندر کر دے اور مولا تو جو چاہے یتیموں کو پیغمبر کر دے تو کسی کو تاج سلطانی کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در کر دے میرے مولا تیری مرضی تو جدھر چاہے ادھر کر دے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ مشکل کشا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور اللہ پاک او ذات تے جنہیں توانوں تے منو اس دنیا تے مبعوث فرمایا پیدا فرمایا درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. حضرات ایک کفر
ساڈے معاشرے دے اندر عام ہوندا جا رہا ہے جنہوں جادو کیا جاتا ہے۔ ہر بندہ ہی اپنے آپ تے اے شک کردہ ہے، وہم کردہ ہے کہ میرے تے کسے نے کچھ کروا دیتا ہے۔ یہ بات اتنی عام ہو چکی ہے، اسی سن کے تھک گیا، میرے تے کسے نے کچھ کروا دیتا ہے۔ جادو برحق ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن پاک نو نازل فرمایا۔ اے جڑی میں آیت خطبے دے اندر پڑھی ہے نا، جادو دا آغاز کتھوں ہویا ہے، کی چیز ہے؟ جادو، جنات اور نظر بد، اولاد دے اندر بندش ہے، جڑیاں چیزاں ساڑے اندر دو نمبر کسے فقیران نے پیران نے ساڑے اندر عام کر دیتیاں۔ جادو دی حقیقت، نظر بد دی حقیقت، جادو دا آغاز کتھوں ہے؟ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر پہلا پارہ ہے، سورت دا نام سورت بقرہ ہے۔ اللہ نے اس مقام تے 101 آیت تو لے کے سورت بقرہ دی 101 نمبر آیت ہے۔ یہ ساری جادو دی جنات دی اللہ پاک نے اس سورت دے اندر اس مقام تے حقیقت نو بیان فرمایا ہے۔ حضرت سلیمان پیغمبر علیہ السلام جدوں وفات پا گئے نا، انہاں تے یہودیاں نے الزام لگایا۔ انہاں نے کیا جڑا سلیمان پیغمبر سی نا، جن اے دے تابع سن، ہوا تابع، اور جتنیاں بھی مخلوقاں نے اے دا ادب بھی کر دیا نے، اے دے نال محبت بھی کر دیا نے، اے حکم کر دے نے۔ اور جڑی حضرت سلیمان پیغمبر نے ایک مسجد بنائی، او دیاں اٹھاں لگان والے، سیمٹ لگان والے جنات سن، انہاں نے تیار کیتی سی۔ حضرت سلیمان پیغمبر جدو اے سارا معاملہ دیکھیا نا یہودیاں نے، انہوں نے کیا کہ اے جڑا سلیمان ہے، اے کہندہ میں اللہ دا نبی ہاں، تے اے دی ہر چیز ہی تابع حسد اندر آکے نا، انہوں نے کچھ منتر پڑھنے شروع کر دیتے، جنہ دی وجہ تو شیطانہ نو، جنات نو تابع کیتا جاندہ ہے۔ حضرت سلیمان دے دربار اندر کسے دسیا، اے پیغمبر خدا، انہوں نے نا کچھ منتر پڑھنے شروع کر دیتے نے۔ حضرت سلیمان نے سارے یہودیاں نو بلا کے نا انہاں دیاں منتراں لیاں کتاباں جڑیاں سن، ایک لائبریری کمرہ ٹائپ نیچے زمین دے قریب ایک جگہ سی، اوتے ساریاں کتاباں نو چھپا دیتا۔ زندگی دے ایام بسر کرن تو بعد حضرت سلیمان ایک وقت آیا، انج چھڑیے، چھڑی دے اپنا انج ہاتھ رکھیا، پکڑیے چھڑی ہاتھ دے اندر، اپنی ٹھوڈی چھڑی دے اوپر رکھیے، اوتھے ہی موت دا پیغام آیا، کل نفس ذائقۃ الموت۔ جڑے جنات سن نا، وہ ہجے مسجد تعمیر کر رہے سن۔ حضرت سلیمان اس طرح ہی کتنی دیر ایتھے ہی وفات پا گئے، اور میں پڑھ رہا سا جدوں لکڑی نو کون لگا نا، کھڑی رہی لکڑی کنی دیر، کافی دیر تو بعد لکڑی دی نیچے والی ٹہنی جدو ٹوٹ گئی، حضرت سلیمان نیچے گرے۔ جنات نو پتہ لگ گیا کہ حضرت سلیمان پیغمبر وفات پا گئے نے، پھر انہوں نے اسے وقت کام چھڑیا چلے گئے۔ حضرات جڑا الزام لگا نا، وہ الزام دا ذکر اللہ نے قرآن اندر کیتا ہے۔ انہاں یہودیاں نے ایک سازش کی تھی، انہاں کیا جن تابع سن، اے دے اے وفات پا گیا، اے ہواواں تابع سن۔ اے اصل وجہ پتہ کی ہے؟ انہاں کیا ویکھو کتاباں اسے کمرے دے اندروں انہاں دے وڈیاں دیاں کتاباں لے کے انہاں کیا ویکھو سلیمان منتر پڑھدا سی، نعوذ باللہ اے جادوگر سی۔ اے ہواواں اور جنات اس وجہ تو تابع سن۔ پھر اللہ پاک نے یہودیاں دی گل دا جواب قرآن پاک اندر نبی پاک دے سینے تے نازل فرمایا۔ میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سنو ساریاں عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے انہا لفظ عمل غور کرے آتے درہ، عزیزان من آمریا مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے کائنات دے رب نے قرآن نازل فرمایا، آکھیا میرے سونیا نبی سلیمان پیغمبر تے انہا الزام لایا وے، ایک گل یاد رکھے آجے، نبیاں دا دفاع میرا رحمان آپ ہی کردہ دے، نبیاں تے الزام لگے تے میرے بادشاہ جواب دیا کر دینے،
رب کائنات نے نبی پاک دے سینے تے قرآن نازل فرما کے اعلان کروایا آکھیا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سلیمان۔ فرمایا حضرت سلیمان پیغمبر اسا اینا دے جنات اینا دے تابع کر دیتے سن اور ملک سلیمان پیغمبر ملک دے بادشاہ اور حکومتاں کرنے والے اے جادوگر نہیں سن وَمَا كَفَرَ سُلَيْمَانُ حضرت سلیمان نے کفر نہیں کیتا وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا فرمایا اے کفر کرنے والے کافر جڑے سن اے شیطان سن کفر کرنے والے اللہ پاک دیاں بغاوتاں کرنے والے۔ ایک گل سمجھ آ گئی جڑا جادو کردائے کروندائے اے بہت بڑا کفر ہے اے جادو کرنا تے کروانا کفر ہے۔ فرمایا آکھیا اللہ دا قرآن فرمایا سنیا جے الالملکین وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ اے جڑا جادو ہے نا اللہ پاک نے بائبل شہر دے اندر جڑا کوفہ ہے نا اس شہر دے اندر دو فرشتیانوں بھیجیا ایک دا نام وَمَا أُنزِلَ عَلَى الْمَلَكَيْنِ بِبَابِلَ ہاروت وَمَاروت اور دو فرشتے بابل شہر دے اندر آئے اللہ نے انہاں تے جادو نازل کیتا زینا انہاں نے آکے جدوں دسیا اسی جادو سکھلا بھی دینے اے اللہ پاک دی ازمائش ہویا کر دیئے اللہ پاک والوں ازمائشاں ہوندیاں نے آکے فرشتے آمدے نے جڑا جادو سکھنا چاندہ آ جاوے اور لوگ کٹھے ہو جاندے نے جدوں سارے لوگ آگے جادو سکھن واسطے اللہ دے فرشتیاں نے سمجھایا اے جادو نہ سکھیا جے ایک کفر اللہ پاک والوں بندہ بغاوت کر دے جڑا جادو سکھ داوے پہلے انہوں سمجھایا کر دے انہوں آسمان دے فرشتے ازمائش نہ بہت بڑی جڑا سمجھ جاندہ اور نبی پاک علیہ السلام تے انہا ظالمان نے الزام ہوئی لایا یہودیاں نے بھی تنگ کیتا جادو دے بارے سوال کیتا نبی پاک دے کولو اور میرے آقا علیہ السلام دو اے ہوئی الزام لایا جڑا سلیمان نبی تے لایا آکھیا انکا لمجنون جڑا ایدے وال جامدہ ایدائی ہو کے رہ جاندہ اے جادوگر جے نعوذ باللہ نبی پاک دے بارے انہاں نے الزام لایا مصطفیٰ دے میرے اللہ نے قرآن نازل فرمایا سنیا دے دارا فرمایا میرا پیغمبر جادوگر نہیں ہے انہاں نے آکھیا انکا لمجنون اللہ پاک نے آخر دے اندر اوندہ نون اللہ نے گلوی نون تو شروع کی تھی آکھیا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم فرمایا میرا پیغمبر اور کوئی جادوگر نہیں جے میرا نبی تے اچھے اخلاق دا مالک اور میرے پیغمبر اچھے اخلاق دے مالک نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کولوں کسے سوال کیتا آکھیا نبی پاک دے بارے دسونا آمینہ دے لال دے بارے دسونا اے محبت دی گل سنیا دے اما میں کہندیاں ہو من گیاں اے محبت دے جملے سنیا دے دارا اے تو حجے
میرا محبوب نہیں ڈیٹھا تے جنوں ویکھیاں چن شرماوے اے نبی پاک دی بیوی دے الفاظ سنے آندے اے تو حجے میرا محبوب نہیں ڈیٹھا تے جنوں ویکھیاں چن شرماوے اے بجلی ڈر دی لشک نہ مارے اے متا بے ادبی ہو جاوے تے جے او چاوے اے سیر کرن نو تے جے او چاوے سیر کرن نو تے سارا عرش سجایا جاوے تے جے او پاوے ہاتھ پھلانو تے جے او پاوے ہاتھ پھلانو او پھل اپنا مان وداوے تے ادھی راتی چن چر جاوے پچھلی راتی چن چر جاوے جے او چہرے تو نقاب ہٹاوے تے جے او کھولے وال زلفان دے ہائے میرے پیغمبر جے او کھولے جے او کھولے وال زلفان دے تے او راہی راہ پل جاوے نبی پاک علیہ السلام دے بارے اما عائشہ نے آکھیا نبی پاک دا قرآن سارا ہی نبی پاک دا اخلاق بیان کر رہے ہیں اے جنہ یہودیاں نے الزام لایا ہے میرے پیغمبر اخلاق ایسا ہے جیڑا بھی آمدہ ہے میرے پیغمبر دے قدمہ دے اندر اپنا سر رکھ کے مسلمان ہو جاندہ ہے میرے نبی کوئی جادوگر نہیں سن اچھے اخلاق دے مالک سن سنیاں دے عزیزان من میرے مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا رب دا قرآن سنیاں دے دارا فرمایا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانُ فرمایا میرے سونیا اعلان کر دیو اینا لوگانوں دس دیو جڑا میرا نبی سلیمان ہے اور کدے بھی جادوگر نہیں ہو سکدا جادو کرن والا بندہ کفر کر داوے رب دیاں بغاوتاں کر داوے اے مسلمانوں اللہ پاک نے حضرت سلیمان پیغمبر نو حکمت بھی عطا فرمائیے اللہ نے دنائی بھی عطا فرمائیے اے سنیاں دے محبت نال حضرت سلیمان بن داود علیہ السلام نا ایک دن اپنے بابا جان دے دربار اندر اللہ میرے بھائی دی محبت قبول فرمایا چودری جے بہت بڑے ماشاءاللہ انہاں دے میں پچھلے جمعے اندر گھر گیا اللہ پاک انہاں صحت علی لمبی زندگی عطا فرمائے سنیاں دے حضرت سلیمان
सुलेमान पैगंबर एक दिन ऐसा आया वे अपने बाबा नबी बाप भी नबी रे आप भी नबी ने एक दिन अपने बाबा दे दरबार अंदर अपने बाप दे जिथे बाप बह के फैसले कर देने इंज दरवाजे दे अंदर आए ने ते वेखिया दो औरतां ने उन्होंने अपना एक बच्चा उठाया होया वे और दोवें रोई जा रही ने आंसू बहा रही ने हजरत सुलेमान पैगंबर फरमांदे ने आखिया ठहर जाओ ऐ ते मेरे अब्बू दा दरबार रो क्यों रही ने आखिया तुहाडे बाबा जी ने अज फैसला सही नहीं जे कीता हजरत दाऊद अली सलाम ने फैसला आखिया बैठ जाओ मैं फैसला करना वा मेरे अमीरा आंदियां ने असी एक नहर दे किनारे खड़ियां सा एक बेरिया आया सी ना ते ऐ जड़ी बड़ी औरत इहदे बेटे नु उठा के लै गया ते ऐ जड़ा बेटा वे ना ए तुहाडे बाप ने इहदे हक दे अंदर फैसला कर दिता वे तुहाडे अब्बू ने आखिया ए बेटा एदा वे सुलेमान पैगंबर ऐ ते मेरा लाल ही ऐ मेरे दिल दा टुकराई ऐ मेरा पुत्र ही एदा बेटा नहीं हो मेरे अमीरा जदों इन्नी गल की थी ना हजरत सुलेमान पैगंबर फरमांदे ने फैसला मैं करांगा आखिया बाबा मैं फैसला करना चाहना वा हजरत दाऊद पैगंबर इजाजत दी है ना इंज बेटे नो ले आया गया वे इंज लटाया ते आखिया तलवार मेरे हाथ दे अंदर दियो ना तलवार पकड़ लईए आखिया मैं इस बच्चे दे दो टुकड़े करांगा एक वड्डी लै जावे एक छोटी लै जावे जड़ी बड़ी है ना ये बड़ी तेज जुबान दे मुसलमानों जुबान दे ऐसे बंदे तेज होंदे रे तेजी दे अंदर फैसले करवा लेंदे रे जुबान दी तेजी दी वजह तो किसी दा हक खा जांदे रे जुबान दी तेजी दी वजह तो अदालतां दे अंदर झूठा केस भी सीधा कर लेंदे रे जुबान दा तेज बंदा बड़े बड़ियां जगह ते लोगां दा नुकसान कर देंदा रे मेरे अमीरा दुनिया ते इंज दी तेजी दी वजह तो फैसले अपने हक अंदर कर लवेंगा क़यामत नो जदों मेरे रहमान ने फैसला करना वे जदों इंसाफ अदालत इलाही दे अंदर होना वे अदल करे ते थड़ थड़ कंबल ते उच्चियां शाना वाले मेरा रहमान अदल करने वाला हजरत सुलेमान तलवार हाथ दे अंदर फड़ लईए आखिया मैं बच्चे दे टुकड़े कर देवांगा ते बड़ी आंदी ठीक है तुहाडा फैसला मैं मनन वास्ते तैयार हां सुलेमान नबी ने तुहाडा फैसला ठीक है असी मान लैने आ तुहाडा फैसला मेरे अमीरा सुनिया देदारा जड़ी छोटी है ना छोटी जड़ी है जिरी बच्चे दी मां आंदी है ना मारिया जे पैगंबर खुदा ऐ मेरा बेटा ते मेरा ही है ना लेकिन इनो दे दियो इनो कत्ल ना करया जे मेरे बेटे नो ना मारिया जे लोगो हजरत सुलेमान पैगंबर नो इस गल दा पता लग गया वे हकीकत दे अंदर जड़ी मां है वो छोटी है बच्चे दी मां जड़ी है मां है जड़ी मोहब्बत दा इजहार कर सकदी है मां है जड़ा प्यार दा इजहार कर सकदी है लोगों मावां नो खिच होंदी जे अपनी औलाद दी मां कहंदी है ना मारिया जे इनो दे दियो मैं घर टुर जानी हां इनो आखिया जे कदी कदी मैनू मेरे बेटे दा चेहरा बखा देवे मेरे पुत्र नो तकलीफ ना दे रे अल्लाह इस मजलिस अंदर जिन्ना दे मां बाप फौत हो गए अल्लाह कबर नो जन्नत दा बाग बनावे मां जिंदा होवे ते औलाद नो कंडा भी नहीं जे चोबन देंदी सुनिया जेदारा मां होंदी अज जोंदी ते पुछदी हाल मेरा अपने नालों बद के कर दी ख्याल मेरा यतीम बच्चियां दी आवाज मोहब्बत दी गल सुनिया जे मां होंदी अज जोंदी ते
تے پوچھ دی حال میرا اپنے نالوں بد کے رکھ دی خیال میرا اپنے نالوں بد کے رکھ دی خیال میرا اے ماں ہوندی اج جوندی اے ماں دے پیرانو چوم کے سینے ٹھنڈ پاؤندا شام نو مڑ کے جد میں اپنے گھر آوندا او شام نو مڑ کے جد میں اپنے گھر آوندا اے مامی ہس کے کہندی خوش رو لال میرا اپنے نالوں بد کے کر دی خیال میرا اے ماں ہوندی اج جوندی تے پوچھ دی حال میرا اپنے نالوں بد کے کر دی خیال میرا اللہ جنہ دیاں زندہ نے خدمت دی توفیق عطا فرما آکھو آمین جنہ دے والدین زندہ نے اللہ لمبی زندگی عطا فرمائے توجہ میں اپنے عنوان دی طرف ہمیں سنی آپ دے قرآن عزیزان من آمیریا مسلمان میرا اس بات وال غور کرے آپ دے توجہ کرنا دارا رب دا قرآن سنے آنے مالک کائنات فرمان دینے آکھیا میرے پیغمبر نے کفر نہیں کیتا کفر کرنے والے کون سن فرمایا وما یعلمان من احد حتی یقولا اے قرآن سنے آجے مومنان دا دل ٹھار جاندہ اے جدوں قرآن سن دن رب دے قرآن اندر بڑی مٹھا سے فرمایا سنے آنے آکھیا وما یعلمان من احد حتی یقولا انما نحن فتنة فلا تکفر فیتعلمون منہما ما یفرقون به بین المرء و زوجی اور لوگو اے جڑا جادو ہے نا اے آیا میاں بیوی نو جدا کرنا واسطے حسد دی وجہ تو جادو کیتا ہی جاندہ تے حسد دی وجہ تو کیتا جاندہ وے میرے عبدیرہ میرے آقا دا فرمان سنے آنے آقا علیہ السلام فرمان دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا سلاسات لا يدخلون الجنت میرے عبدیرہ فرمایا تین بندے اللہ دی جنت اونا تے حرام ہو جام دیئے اور جنت اندر نہیں جا سکتے مسلمانوں تین بندے جنت اندر کدے نہیں جا سکتے آقا علیہ السلام فرمان دینے فرمایا پہلا بندہ ایوے فرمایا متعمل خمر فرمایا جڑا شراب پین والا بندہ ہے اے بڑھا ہو گیا وے شراب دی جان نہیں چھڑ دا اے بچپن تو شروع ہویا جوانی شراب دے اندر شباب تے کباب دے اندر ساریاں راتا مست رہن والا فرمایا شرابی بندہ اللہ او دیتے جہاں جنت نو حرام کر دیندہ ہے اللہ یدخلون الجنت اور جنت اندر داخل نہیں ہو سکے گا پہلا بندہ اور دوسرا بندہ فرمایا قطع رحمی کرنے والا رشتے توڑن والا فرمایا اللہ کاتے ان سنیا جے فرمایا توجہ کرنا فرمایا او بندہ ساڑھے بچوں ہی نہیں جیڑا قطع رحمی کرنے والا ہے جیڑا رشتے توڑن والا تو میرے گھر نہ آویں تو میرے جنازے تھے نہ آویں تیرا میرا تعلق مک گیا وے میرے عبیرہ ایسے الفاظ نہ بولیا کر مر جانا میں تے پتہ نہیں تیری قبر تے کسے آکے دعا میں کرنیاں نے کہ نہیں کرنیاں زندگی اندر فساد پا کے ٹر جائیں گا رشتیانوں جدا کر کے جائیں گا اللہ بھی ایسے بندے نو پسند نہیں کر دا فرمایا میں کدے بھی جنت نہیں دینی جڑا بندہ رشتہ داریاں توڑن والا تیسرا بندہ اوے جڑا جادو دی تصدیق کرنے والا ایدہ مطلب ہے آج کئی بیویاں کہیں دیاں نے فلاں باپے دا
तवीद जेड़ा वे ओदे अंदर बड़ी शिफा दे। ऐ फलां बाबा कम बड़ा कई करदा वे, ऐ फलां बाबे दे जड़े जिन ने ओ बड़े हैवी जे बड़ा बड़ा कम कर दे रे। फरमाया जड़ा जादू दी तारीफ करदा वे, जड़ा जादू दी तस्दीक करदा वे, ते इन्हां बुजुर्गां जिन्हां 2 नंबर दीन दे अंदर फसाद पाया, इन्हां दी हमायत करदा वे, जन्नत अंदर नहीं जा सकदा। मेरे अवीरा दूसरा फरमान सुनिया ने, आका फरमांदे ने जिन्ने अपने गल दे अंदर तवीद पाया, तजवीज लटकाना भी शिरक है, तवीद पहनना भी शिरक है, तवीद पान वाला लटकान वाला कोई भी धागा बनन वाला। नौजवानों अज कई साडे नौजवान शोका शाकी दे अंदर धागी बन्नी फिरदे ने, गल दे अंदर चेना पाई फिरदे ने, हत्थां ते कड़े पाई फिरदे ने। रब दी कसम दीने इस्लाम नाल इन्हां धागियां दा कोई ताल्लुक नहीं रे, इन्हां कड़ियां दा कोई ताल्लुक नहीं रे, इन्हां तवीदां दा कोई ताल्लुक नहीं रे। अल्लाह फरमांदे ने जड़ा बंदा तवीद पहनदा, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह उस बंदे नो तवीज दे सुपुर्द कर देंदे ने, जा तेनू शिफा हुन तवीद ही देवेगा। मुसलमानों जरा सारे बोलो, बंदा बीमार हो जावे ते शिफावा देन वाला कौन है? अल्लाह दी जात है, अल्लाह तो इलावा शिफा कोई नहीं जे दे सकदा। ए रब दे कुरान दा फैसला वे, ए नबी पाक अलैहिस्सलाम दे फरमान दा फैसला दे। मेरे अबीरा रब दा कुरान भी सच्चा है, नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम दा फरमान भी सच्चा वे, ते जड़ा मन लैंदा वे ओ भी सच्चा है। रब दे कुरान दा फैसला शिफा मेरे बादशाह दे हाथ दे अंदर है। जिथे मेरे आका कह दे मन रुक जाया कर, जिथे चला दे मन चल जाया कर। मुसव्विर खैंच वो नक्शा जिसमें इतनी सफाई हो, इधर फरमाने मोहम्मद हो, इधर गर्दन झुकाई हो। ए कुरान दा फैसला मन जावे इनकार ना करे। ए मोहब्बत दा जुमला भी सुनिया जेदारा, तू कबूल कर फैसला कुरान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा। जड़ा मन दा सुभान अल्लाह, तू कबूल कर फैसला कुरान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा। बोलो हो सकदा नहीं हो सकदा? सुनिया दे मोहब्बत नाल, तू कबूल कर फैसला कुरान दा, कोई होर नहीं नबी दी शान दा। जिंदगी दियां कसमां रब आप उठावे, ला अमरू का सोनिया तुहाडी जवानी भी पाके, अल्लाह दे नबी तुहाडा बचपन भी पाके, अल्लाह दे पैगंबर तुहाडा लड़कपन भी पाके। मेरे पैगंबर अलैहिस्सलाम दे बारे अल्लाह कसम चुक चुक के कह रहे ने, ला अमरू का सोनिया तेरियां जवानियां पाक ने, ला अमरू का तेरी सारी जिंदगी ही पाक है। रब्बे कायनात ने कसमां उठाइयां सुनिया दे मोहब्बत नाल, जिंदगी दियां कसमां रब आप उठावे। उंगली सोनी जद उठ जावे, उंगली सोनी जद उठ जावे, टोटे हो जांदा चन आसमान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा। मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فیصلہ کر دیتا ہے کہ اگر شفا ہے تو قرآن اندر توحید اندر شفا ہو سکتی نہیں ہو سکتی. توحید دے اندر اگر شفا ہوئے نا بندے نے توحید پایا ہوندا ہے اکثر ہی دم کرن جانے جن حاضر ہو جاندا ہے آ کے اور جنات دا وجود اندر آنا. میں اگے حدیث سنانا نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی ہے اللہ دی قسم کئی عورتاں نے اتنا اتنا تھبا توحیداں دا پایا ہوندا ہے فرق نہیں پیندا. میں بڑے بڑے پیراں نو پوچھیا یار تسی توحید دیندے کیوں ہو؟ وہ آندا حضرت بندہ دم کروان واسطے آیا ہے وہ اسی انہوں پڑھ کے پھوک مار دیا نا تے بندہ مطمئن ہوندہ ہی نہیں. تویز دئی دا انہوں نے مطمئن کرن واسطے. میں کہا تویز دا فائدہ انہوں نے کہا کوئی فائدہ نہیں. تویز دیاں گے تے پیسے بھی دے کے جان گے تے تویز نہ دیاں گے وہ مطمئن نہیں ہوندے کہ تے اور جا کے دین گے. اسی اس وجہ تو تویز دینے میری گڈی تویزاں نال پڑھی ہے جنہی لوکاں کو لوائے نے. او لوگو دین اسلام دے اندر اے چیزاں جائز نہیں جے. رب کعبہ دی قسم ہے منو کوئی اس چیز دا نہیں کہ میں اپنی کو مشہوری کرا دم دی. اے جڑے تویز بابے فقیراں کو تسی تویز لیندے ہو اینے جو گے ہون تے سڑکاں تے ذلیل ہون جنہوں نماز اللہ نہیں پتا جنہوں کلمے دا نہیں پتا جنہوں یہ نہیں پتا غسل دے فرائض کنے نے کلمے کنے نے. ایسے لوگ جڑے اپنے آپ نو چینج نہیں کر سکدے او ساڈا نصیب کیویں بدل سکدے نے. لک جاؤ انہاں ظالماں دے کولوں انہاں نے کرام دے کر برباد کر دیتے. اے گل سنی اپنے بڑی محبت والی عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آجے وضحا دے چہرے والے پیغمبر آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ پاک والوں ازمائش آ جاوے تے سنیاں دے جادو دا اثر. میرے ابیرہ لاہور دے اندر ایک ہاسپٹل جدے اندر ایک مریض آیا اور ڈاکٹر صاحب جڑے نے بڑے نیک آدمی نے سلفی نے اور ڈاکٹر صاحب نو کسے دسے آکھیا ڈاکٹر صاحب ایک مریض ایسا آیا وے انہاں دی عادت ہوندی ہے صبح نا اور صبح دے ویلے ہسپتال دے اندر اے سورت رحمان دی تلاوت لا دیندے نے. آندے نے ڈاکٹر صاحب جدوں سورت رحمان دی تلاوت چل دیے ایک مریض ایسا وے جدے کنا دے اندروں کیڑے نکلنے شروع ہو جاندے نے جدے منہ دے اندروں کیڑے نکلنے شروع ہو جاندے نے. ڈاکٹر صاحب مشینہ لائیاں نے اس بندے دے وجود اندر ایک بھی کیڑا نہیں دے. او دی بی بی نو بلایا تے پوچھے آکھیا اے دی وجہ کی ہے کیڑے کیوں نکل دینے چپ کر جاندی. ڈاکٹر پھر پوچھے آکھیا اے کیڑے کیوں نکل دینے. آندے نے ڈاکٹر صاحب اے جڑا بندہ اے جادو کریا کردہ سی اے جادوگر جے بڑا بڑا جادو دا طریقہ میرا دل نہیں کردہ میں اتھے بیان کرا. آندی ہے جڑی بھی بیوی آندی ہے نا عورت آندی ہے جادو کران واسطے اے ظالم او دے نال زنا کاریاں کردہ وے زنا کرن تو بعد جیڑا او گندہ مادہ نکل دے آپ بھی پیندہ سی انہوں نو پلاندہ سی اے جادو کردہ سی ظالم. اللہ پاک نے عبرتناک سزا دیتی ہے. اللہ پاک نے دنیا تے کس طرح روح لے آوے اے بندہ اسے بیماری دے اندر مرے آوے تے ڈاکٹرانو آکھیا گھر والیاں نے آکھیا انہوں اتھے رکھو اسا اس بدبخت دی لاش ہوئی نہیں کھڑنے اتھے سردہ رہا اے بدبو پورے ہاسپٹل دے اندر پھیل گئی ہے. اے نوجوانوں کدے بھی اے جادو کرن والا یا کروان والا دو میں جہنمی دے انہا ظالمان دے کول نم جایا کر اے جادو بر حق کے ہو جاندہ ہے. میرے آقا علیہ السلام تے یہودیاں نے نبی پاک دے بال لینے ایک یہودی بچہ میرے نبی دے بالانوں کنگی کریا کردہ انہیں تھوڑے جے بال منگوائے نے لبید بن عاصم یہودی نا بالام تے جادو کیتا 11 گرہ لائیاں 11 گرہ لا کے بند کر دیتا گیا بالانوں. میرے آقا علیہ السلام دی طبیعت ناسا دے فرشتے آئے نے آقا علیہ السلام لیٹے ہوئے ایک سامنے کھڑا وے ایک پیچھے کھڑا آمدہ کی آپس اندر گفتگو آمدہ آمین آمدے لال کیوں غم زدہ نے فرمایا فلاں بندے نے جادو کر کے انہ دے بالانو ایک کومیں دے اندر چھپایا. میرے آقا علیہ السلام دے بارے کہندہ
यारा गिरा लाइया ने उसे मुकाम थे अल्लाह पाक ने कुरान नादल फरमाया आखिया मेरे सोने ऐ जड़ी सूरत आई है ए 11 आयात ने सूरत दिया आखिया कुल आऊज़ु बिरब्बिल फलक मिन शर्रि मा खलक व मिन शर्रि नफ़्फ़ासाति व मिन शर्रि नफ़्फ़ासाति फिल उक़द व मिन शर्रि नफ़्फ़ासाति फिल उक़द व मिन शर्रि हासिदिन इदा हसद कुल आऊज़ु बिरब्बिन नासी मालिकिन नासी इलाहिन नास 11 आयात मेरे मुस्तफा ने पढ़िया ने अल्लाह ने नबी पाक नो शिफावां दे दितियां ने और लोगो जादू हो जांदा वे ऐ पढ़िया कर सूरत फलक नाल मेरे अबीरा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा एक गुलाम है हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु मदीने गए ने और मक्के वाल मुंह करके आंसू बहारे ने इतने सख्त बीमार हो गए मैं हुन जनाब दा जिक्र करना सुनिया ने हजरत अबू बकर बीमार हुए ने ते मेरे आका नु दसिया आका ने दुआवां कीतियां ने रात दे अंदर ख्वाब वेखिए एक बड़े बड़े बालां वाली औरत जिदे बाल गंदे ने ओदा कद बड़ा ज्यादा वे और मदीने चो निकल दी जा रही है आका अली सलाम फरमांदे ने जिबरील कौन सी आखे अल्लाह दे रसूल ए जिन्नात सन असेब सन जेड़े मदीना छड़ के हुन टुर गए ने मदीने दा पहले नाम यसरब हुंदा सी यसरब दा मान है परेशानियां दा घर मेरे अबीरा ए जिन्नात दा होना इन्हां दा वजूद दुनिया दे अंदर मौजूद अगली गल सुनिया जे नजरे बद किनो किया जांदा वे आका अली सलाम दा एक गुलाम है हजरत शहर इन्हां दा नाम है एक दिन नहा के निकले ने ते हजरत आमर फरमांदे ने शहर तुहाडा जिस्म बड़ा सोना में मेरे अबीरा एक गल्ला कईयां माशाअल्लाह ना किया हजरत शहर इतना बीमार होए ने मेरे आका अली सलाम दे कोल आए ने आके आंदे ने सोने आमर ने इंज आखिया सी मैं बीमार हो गया वा आका फरमांदे ने आमर और कोई खूबसूरत चीज देखो ते माशाअल्लाह कहो माशाअल्लाह ला कुव्वता इल्ला बिल्लाह और नजरे बंद आका फरमांदे ने सहीह बुखारी आका फरमांदे ने नजरे बंद ऊंट नो हंडिया दे अंदर पा देंदी है और नौजवानों नजरे बंद सब तो बड़ा अज साडे नौजवान होटलां ते जावन ते तस्वीरां बना के स्टेटस ला देंदे ने खाने आंदियां तस्वीरां चलदे आंदियां तस्वीरां जदों स्टेटस ते लग जांदियां रब खुशी देवे गड्डी दियां तस्वीरां मेरे अबीरा ए नजरे बद दा खशदा खदशा हुंदा आका फरमांदे ने कसीर तादाद नाल नौजवान क़यामत दे करीब नौजवान फौत होणगे नजरे बद दी वजह तो बचिया कर अपने बच्चियां नु दम करया कर औज़ु बिकलिमातिल्लाहि तामाति मिन शर्रि मा खलक पढ़ के अपने बच्चियां नु दम करया कर और मेरे आका अली सलाम फरमांदे ने जड़ा दम करदा अल्लाह शिफा दे देंदे ने अगली गल सुनिया ने आका दा एक गुलाम हजरत उस्मान बिन आस रजी अल्लाह ताला अन्हु आका ने ताइफ दे अंदर भेजे आवे जदों ताइफ दे अंदर गए ने जाके फरमांदे ने जदों मैं ताइफ आया वा ते मेरा दिल नहीं करदा नमाज पढ़नो मैं नमाज तो दूर हो गया वा मैं बीमार रहना शुरू कर दिता वे मेरे आका दे कोल आए ने आके आंदे ने सोने जदों दा मैं ताइफ दे इलाके दे अंदर गया वा मेरा नमाज दे अंदर दिल नहीं लगदा अज भी नौजवान कहंदे ने असीं नमाज दी नियत करने आ साडे कोलों नमाज नहीं पढ़ी जाती जिस्म दे अंदर थकावट रहिंदी है जदों सुते उठने जिस्म दर्द करदा रहिंदा वे हर वेले अज़मैशां हर वेले ख्यालात नमाज दे अंदर भी आउंदे ने हर वेले घर दे अंदर झगड़ा वे हर वेले घर दे अंदर फसाद पैसे भी कमाने पता नहीं लगदा और मेरे आका नु जदों शिकायतां कीतियां ने
میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ السلام نے ادھے سینے تے ہاتھ رکھیا فرمایا ذات الشیطان ذات الشیطان اے تیرے جسم دے اندر شیطان آگے آوے تیرے جسم دے اندر جن آیا میرے ابیرہ میرے آقا فرمان دینے اخرج یا ابو اللہ اخرج یا ابو اللہ اے شیطانہ نکل جا ادھے جسم اندروں حضرت عثمان ابن آز فرمان دینے اللہ پاک نے منو اسے ویلے شفاوہ عطا فرما دیتیاں نے انسان دے جسم اندر اے جناب دا اونا جادو دی علامت ہوندیے اور جس بندے تے جادو ہونداوے او دے جسم دے اندر شیطان آ جاندے نے اور جڑیاں بیماریاں ایسیاں نے جڑیاں ہاسپٹل دے اندر رپورٹاں دے اندر جڑیاں بیماریاں نہیں جے ہوندیاں اے بیماری جادو دی علامت ہوندیے اکثر لوگ کہیں دینے رپورٹا کروانے لیکن بیماری کوئی نہیں آئی اے جادو دی وجہ تو بیماری لائی گئی ہے اور جڑی بیماری دی دوائیاں کھا کھا کے فرق نہ پاوے اے بھی روحانی مسئلہ ہندائے جادو دا مسئلہ ہنداوے آقا علیہ السلام فرمان دینے حال سنے آجے آقا علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ حال ایوے اور جڑا صبح شام دے اذکار پڑھ دائے اللہ جادو تو مفعود کر دے دینے ایک تالی دن جس کر دے اندر جادو دا مسئلہ ایک تالی دن آقا فرمان دینے اس کر دے اندر سورت بقرہ پڑھی جائے گی اللہ اس کرنو ایسی چیدہ تو مفعول کر دے گا بقرہ اپنے گھر دے اندر پڑھیا کر اور میرے آقا علیہ السلام فرمان دینے فرمایا دم اگر کروانا ہے دم کروانا جائز جے لیکن دم کرنا والے دا عقیدہ ٹھیک ہووے او دا عقیدہ لا الہ والا ہووے او دا عقیدہ تے ایمان رب تے ہووے ایسے جادوگر دنیا تے موجود نے اور ظالم کہندے نے الو دا خون لے کے آونا فلاں بلڈ لے کے آونا اے چام چٹ مار کے لے آونا اے فلاں بکرے دا گوشت اے فلاں کالے مرگے دا گوشت لے کے آونا اے نانا مسلمانوں اینا چیدام دا اسلام نال کوئی تعلق نہیں رے اے قرآن پڑھیا جاوے اے میرا رحمان شفاما عطا فرما دیندہ وے اے دم او دے کلو کرانا جیڑا سنت دا پابند اے جیڑا نبی علیہ السلام دیاں اے سنتاں تے عمل کرنا والا وے اے سنت دا سمر تینو روز جزا ملے گا سنت دا سمر تینو روز جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا سمر تینو روز جزا ملے گا لوگوں جادو برحق ہے لیکن نبی علیہ السلام نے فرمایا جادو کرنا والا کروان والا جہنمی نے اینا جادوگرام دے قریب بھی نہیں جانا فرمایا جادو کرنا کفر ہے اور جڑا بندہ جادوگر ہوندہ ہے انہیں رب دے نال کفر کیتا ہے اور جڑا کفر کرے گا وہ مسلمان نہیں ہو سکتا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جادو سکھنا بھی کفر ہے اور دو فرشتے ہراؤت مرود جڑے آئے سن لوگاں دی ازمیش بن کے آئے سن فرمایا جڑا ازمیش ہم تے کامیاب ہوئے گا فرمایا اہدنا الصراط المستقیم دے رستے تے چلے گا اے ہوئی حق والا رستہ ہے اے جادو کرنا مندر حرام ہے حسد دی بنیاد تے ایویں کسے تے جادو نہ کروایا کر چند پیسے دے کے تو لوگانوں پریشان کر دے میں فرمایا خیر الناس من ینفع الناس پوری دنیا دے اندر بہتر او بندہ ہے جڑا کسے واسطے بہتر ہوندہ میں جڑا ٹویا کسے واسطے کڈے گا یاد رکھی خود گرے گا اللہ پاک نے ایک قانون بنا دیتا ہے فرمایا نہ جادو کرنا تنا سکھنا
دینا ہے نہ کروانا ہے۔ جڑا جادوگر بندہ ہوندا ہے اللہ پاک انہوں بیماریاں دے اندر مبتلا دنیا تے کر دیندا ہے، دنیا بھی تباہ او دی آخرت بھی تباہ ہو جاندی ہے۔ اللہ کے دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر قرآن و سنت دی سمجھ عطا فرمائے، قرآن ترجمے نال بندہ پڑھ لوے، اللہ پاک بندے نو ہدایت عطا فرما دیندے نے۔ اللہ تعالیٰ ساڈا جینا مرنا اسلام تے ہوئے، اللہ سانو ایسے کفر تو سانو ساریاں نو محفوظ رکھے۔ آخر دعوانا ان الحمدللہ